دے لڑ لگیاں میرے تو غم پرے رہندے میں لجی پالا دے لڑ لگیاں میرے تو غم پرے رہندے میری آساں امیداں دے صدا غنچے ہرے رہندے دعا منگیا کرو یارو کدے مرشدی نہ رسی جاوے دعا منگیا کرو یارو کدے مرشدی نہ رسی جاوے جنا دے پی رسی بیندے او جیندے جی مرے رہندے مینوں کوئی لوڑی پیندی نہیں کسے در در تے جاون دی مینوں کوئی لوڑی پیندی نہیں کسے در در تے جاون دی میں منگتا پر جتن داہاں میرے پلڑے بھرے رہندے میں منگتا پر جتن داہاں میرے پلڑے بھرے رہندے غلام ہے غلام ہے غلامی رسول میں جو ہو نہ عشق پنج تن جو ہو نہ عشق پنج تن ماشاءاللہ ماشاءاللہ دعا منگیا کرو یارو کدے مرشدی نہ رسی جاوے جنا دے پی رسی بیندے او جیندے جی مرے رہندے نیازی مینوں غم کادا میری نسبتی ہے لاسانی نیازی مینوں غم کادا میری نسبتی ہے لاسانی جڑے مرشدی دے ہووندے قسم رب دی کھرے رہندے جڑے مرشدی دے ہووندے قسم رب دی کھرے رہندے میں لجی پالا دے لڑی لگیاں میرے تو غم پرے رہندے میری آساں امیداں دے صدا بوٹے ہرے رہندے ماشاءاللہ کافی خوبصورت جناب سید مصطفیٰ شاہ صاحب نے نذرانہ عقیدت بارگاہ رسول حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میں پیش کیا.